اللہم کن ولیک حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعیناً حتیٰ تسکنہ ورزقہ توا وتمتعہ فیہا طویلا۔ رب صلی علی محمد و آل محمد و اجل فرجا یا قائم آل محمد بر عظمت کریم اہل بیت اچی سروا۔ توجہ ہو گئی، ہدیہ کرو صلوات اچھی پڑھو، میں نوکری شروع کروں۔ اللہم جنہ پڑھیے و تلاوت کرو صلوات اچھی آواز۔ اعوذ باللہ من الشیطان اللین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والعاقبت للمتقین وجنۃ للموحدین۔ اچھی سلوات
الصلاة والسلام على حسین الغریب اعلان پتھی دنے نکل گئی بسم اللہ چودن دفعہ پڑھا جتنا نقصان ہوندے ارمان اتنا ہوندے ہے کو بینڈ پورا کرن اعلان جی ملنگ اعلان پہ تین دن شاباش شام دے وچ تے ہن قیدی پردہ دار ظالمہ دے بے وار سہن جیندہ دل لاکھیں وہ ون پتھر سیدہ میں ہزار دفعہ پڑھا کیا بات ہے بسم اللہ بے وس جو ہیں جیندا دل ظالمہ دے قیدی جو ہیں جیندا دل لاکھیں وہ ون پتھر سیدا کو میرے وین ہونن تو تھک تے نہیں لیا وین کر چھوڑا نا دیو اجازت بسم اللہ بابا مہمان جو ہیں جیندا دل لاکھیں وہ ون پتھر سیدا کو کمالے ایک وین ہور کرن بھائی ملنگ ایک وین ہور کرن مجبور جو ہیں جیندا دل لاکھیں وہ ون پتھر سیدا کو آباد رہویں آباد رہویں اللہ توڑے آنسو قبول فرمائے جی جی اچھا میں لکھ دفعہ پڑھ لیا میں لکھ دفعہ ہو جڑا پتھراں دی برسات دے وچ دچھا بھیڑ Yeah.
تیرے حصے بہت سونا سونا وے اللہ تہاڈی توفیقات وچ اضافہ فرمائے مالک انہاں روندیاں اکھاں نوں زندگی دے ہر دکھ تو محفوظ فرمائے عزت والے ویر دی مالک کھڑی قبول فرمائے یقیناً قبول ہے مالک اجر عطا فرمائے شاہ صاحب دے گھر تکلیف ہے مالک ذکر دا صدقہ تکلیف دور فرمائے صحت کلی شفا کاملہ و عاجلہ عطا فرمائے سائے سلامت فرماوے کوشش ہوندی ہے ذکر دا آغاز یا اللہ دے قرآن تو ہووے یا 14 دے فرمان تو ہو سنیا تو سونے سونی سماعت ہے سونے سونے چہرے میرے سامنے عزاداراں دے اکیل عباس اگر تعاون کرن تو کچھ لہجہ انہاں ہستیاں دا ذکر کرنا چاہنا بابا جی جنہاں دا ذاکر رحمان نے قصیدے دا نا قرآن سبحان سبحان اللہ سارے بولو حیدری بسم اللہ فتح خیبر تو بعد 7-8 ہجری تو بعد اللہ نے آل محمد نو ایک ایسی کنیز عطا کی تھی جڑی امام حسن مجتبیٰ تو لے کے 12ویں بادشاہ تک امام زمن تو لے کے محشر تک آون والے ہر سید اور سیدزادی دی ماں بن گئی تھوڑا بولو میرے نال تھوڑا بولو میرے نال ہر بولو اشکبوس دی رحلت تو بعد تخت ملا تاج ملا حکومت ملی شہرت ملی عزت بولو ملی دولت ملی نہ ملا تو فقط سکون نہ ملا سکون قلب میسر نہ ہویا ملنگ بے چینی پریشانی اضطرابیت سیانے وزیر دیتی صلاح دے میرے پاس روئے کہ مخدومہ تو سب پریشان نہ تھی وہ اے لگے ونجو مدینے اتھا ڈاکٹر ہن 14 تے نسخہ دے اندن ہی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے ڈاکٹر کتنے شاباش نسخہ ایک اگر او راس آ ونے وت ایسا رنگ لگ ویندا ہے ایک چڑھن نہیں دیندا بھی لہن نہیں دیندا سبحان اللہ صلاح چنگی ہوئے تا عمل کرنا چاہیے نا چونکہ سونی صلاح ہی بی بی پیدل ٹور پر بھائی غلام عباس میرے عزت والے ویر سردار ریایا کٹھی ہوئی سامنے آ کے ملتمس ہوئے کہ پاک بی بی ایڈی وڈی سلطنت دی ملکہ تے تسا ونجو مدینے پیدل ساڈا گلہ نہیں بندا مسکرا کے فرمیندی خبردار اس کو تے میں سنے کریم ایڈے ہن جتنا وڈا دکھ دیکھو رنگ اتنا وڈا لا چھڑے سلام سلام مدینے آ گئے نام ہائی میمونا رسالت ماب نام رکھ چھوڑا فضا ایک سلوات پڑھو چا میری سہن دی عظمت جناب فضا سلام اللہ علیہ فضا اکثر معنی کی توند ہے چاندی بنانے والی مگر نہ فضا دا معنی ہے چاندی بی بی تو سونا بڑا گیا چاندی کے شہر پاک بی بی سونا بڑا گھندے ہیں اور ہک نے زمانے جہلیت دے کیمسٹ ہن علم کیمیا جان دے اور ہک نے میری سین نے شاہ جی سونا بنائے توجہ ہے سارا دی میرے پاس کتنا بنایا جنا حسنین کریمین علیل ہوئے تے سیدہ منی منت تے منت دا مننا قرآن چ سواب ہے
وَيُفُونَ بِنَظْرِ يُخَافُونَ، ارشاد رب العزت ہے کچھ ایسی ہستیاں ہیں جو منت مانتے ہیں پھر ادا بھی کرتے ہیں۔ منت کیا مانی گئی؟ بھائی حسنین صحت یاب ہو جا، میں ترائے روزے رکھوں، سیدہ رکھے روزے، شام ہوئی افطار دا وقت ہویا، لنگر دسترخوان تے، دروازے تے ندا آئی میں مسکینہ، سارے اپنے حصے دا افطار مسکین کو دے چھوڑا، زندگی دراز ہوئی، پانی نال افطاری، صبح پانی نال سحری، پھر شام ہوئی دوسرا روزہ، ندا آئی میں یتیمہ، اگلے دن حق لئی، بولو میرے نال میں اسیرہ، خان سارا لے ہوں چکے، بی بی علم کیمیا جان دے ہن، سونا بڑا گھن دیے، بی بی سوچ بھی کیوں نہ میں سیدن دی تھوڑی بہتی ہیلپ کرن، توجہ رکھا ہے، سونا تیار کیتا علی بادشاہ دی خدمت چے، ہاتھ جوڑ کے آکھن لگی یا امیر المومنین میں سونا بنا آئی ہاں، علی مسکرا کے فرمندن بہن جس تانبے تے تساں اکسیر سٹے، اگر اے تانبا گرم چکروا پھر اکسیر سٹوا، اس تانبے دی چمک دمک ود ونیا تو چپ کر گئے، ایویں ردا لہا کے علی دے قدمت رکھ کے مسکرا کے دی ہیں یا علی اس علم کو تسا جان دے ہو، اوے بولی میرے نال، علی مسکرا کے فرمندے بہن چھڑا میں نہیں جان دا، تیرا حشر نہیں جان دا، میرا حسین نہیں جان دا، صبح تو لے کے شام تک امور خانہ دے فرائض انجام دے ویا، یعنی گھر پاک دے کام کاج کرے، سیدن دے جھاڑو، برتن دھونا، بچیاں نو جھولے جھلاونا، شام کو ایک نے سیدہ پوچھا بھین تھک تنے پئی، سر چوے مسکرا کے فرمیندن تھک پواں حاج تیرا حسین میں کمان سدے، بھائی غلام باز بھائی نہیں، ایک سونا جا واقعہ ذہن تے آ گیا، ایک دن جناب کمبر ٹردے ہوئے ویڑا عصمت تے پہنچے، دکل باپ کیتا حویلی چ، سین بولی کون کمبر کیوں آئے ہو، میں علی دا سلام کرن، سین فرمایا علی تا عرش تے ہے، بولی میرے نال سفر گری میرے نال، جناب کمبر سر جھک کر کے ٹر پے، گلی دے موڑ چ علی مولا مل گئے، سلام علیک سلام، کمبر پریشان ہے، مولا تو ست آج تے ہوئے، علی فرمائے کو شاکے بولے کرو یار دا کرنا، مولا جناب فضا فرمائے تو سا آج تے ہوئے، مولا فرمائے اکھا بند کر، کمبر آنکھ بند کیتی تا مولا ست میں آسمان تے نظر آئے، فرمائے آنکھ کھول، کھولی تا علی سامنے کھڑے آئے، مولا فرمائے پھر بند کر، پھر بند کی تیتا علی چھویں آسمان تے، کھولی تا علی سامنے، وقت آنکھ بند کی تیتا علی پنویں آسمان تے، کھولی تا علی سامنے، وقت آنکھ بند کی تی علی چوتھے آسمان تے، کھولی تا علی سامنے، مولا فرمائے اجانی شک ہے، آدھے مولا شک نہیں پکے، مگر حیرانی واسطے ہاں میں تہاڈے اتے شک نہیں، تو ست حاضر ناظر ہو، میں حیرانی واسطے ہاں جو فضا دی اکھ اتنی دور تک سفر کریں دیے، علی فرمائے اکھ سفر نہیں کریں دی، جتھاں او رہن دیے اون گھر دا دروازہ کھلدا ہی عرش تے، واہ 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 شاباش، بہت سونا، جتھاں او رہن دیے اون گھر دا بوہا کھلدا ہی عرش تے، ایک نے پتر آ کے پوچھا اما ات شہزادی اویں اصا سنے مدینے والے شہدان دے برتن دھوندے ہو، جھاڑو دیندے ہو، انہاں دے بال کھڑیندے ہو، مسکرا کے فرمیندی ہاں دھوندی ہاں، مگر عام پانی نال نا، کوثر دے پانی نال، صحیفہ سجادیہ چ علی زین العابدین فرمیندن شیو اگر تواری کوئی دعا قبول نہیں ہوندی نا، دعا منگن تو پہلے تسے جھولی پھیلاؤ، کوئی حاجت ہے تو میں امام دا فرمان پڑھن لگا، اگر کوئی دعا قبول نہیں ہوندی، دعا منگن تو پہلے واسطہ اوندا نوے جے ساریاں قبراں نال نبھائی، جدا آئیے تسان پاک ہی 32 سال، جدا دنیا چھوڑی تو عمر ہے 120 سال،
تھلا لیا ہوں خان سارا لیا ہوں. یہ سیدن دی پہلی کنیز ہے جن کم از کم 88 سال سیدن دی خدمت کی. سید بیٹھے 88 سال 54 سال جیندے سیدن دی 34 سال قبر. چلو تواری ہے نکل گئی. لو قیدی ایسے ہن جنہاں کو مسلمانہ تازیاں نے مارے. شاید کوئی امیر ہا جے 70 تے ہائے نہیں چکی تھی. انشاءاللہ ہائے قبول ہوئی. میں کہے لو قیدی اکیل ایسے ہن جنہاں کو مسلمانہ تازیاں نے مارے. اگر ہائے کرو تو انہاں دا تعارف کراواں. تھالا لے آؤں ہے کو او جائیں کانڈ تے جھلن. شاباش بھائی جان. دوجی او جائیں ہتھاں تے جھلن. فلشا جی توری جادی قسم ہے جائیں کانڈ تے جھلن اندی کمر چاچا جھوکی ہوئی ہے. اے قبول ہوئی. جائیں ہتھاں تے جھلن او کربلا موتاں دی مکی ہوئی ہے. ہر پردادار دے لو برکے ہوندن. چاہے کوئی امیر ہے یا غریب ہے پردے داراں دے برکے ڈو ہوندن. ایک بہر واسطے ایک گھر واسطے. علی دی دھی دے بھی ڈو برکے ایک امیری دا برکا. شاباش. ایک غریبی دا برکا ہے. کرو تو برکے دا تعارف کراواں. ایک برکے دا نا ہے ملنگ حضرت عباس. دوجھے برکے دا نا ہے ملک وفا. شیعیں تے 70 دے ہائے کریں. میں ترائے دھیاں رکھ داں کائنات دیاں دھیاں دے برکے علی دی دھی دی جوتی تو قربان کراں. اوئے آلیہ دی رضا تک پہنچن واسطے مسلمانہ ہک دے کٹ چھوڑے دوجی دے بعد چھوڑے. شاباش. ہن سونی ہے ایک پیو ایویں تہاڈا معیار ہا جی میں ہائے بلند ہوئی. میں بسم اللہ راضی رہنا بھائی جان. ہک دے کٹ چھوڑے جی کر ہک دے آ کھڑی علی دی دھی دی مقتل چ بھرا دی مقتل گاہ کربلا بھین دی مقتل گاہ شام. بالکل قریب تو وین پڑھن لگا جتھاں بھرا کٹھا سنگریزے ڈھیر جت بھین زبا ہوئی رش ڈھیر. خیزران چھڑی کو آکھا ویندے جن نال کنڈے ڈھیر ہو. رش بھی ڈھیرا پتھر بھی ڈھیرن. بو سگائے محمد دی توہین کر کے بیٹھا دے تیرے نانے آکھے شراب حرام. ظالمہ دے میں پیندا بیٹھا تیرے نانے آکھے مرد سونا جائز نہیں. تیرا سر میں سونے دے تشتے چ رکھی بیٹھا. آزم اللہ ہو اجورکم نہیں بیٹھا جے 70 تے ہے نہ کیتی. ظالم تان کوئی ایسا دیتا ہے اچھا بول کیا دے جائیں بھیڑ دے محمل دے سجے کھبے علی دے سارے پتر تلواراں کٹ کے ٹور دے ہاوے. حسین ایک دفعہ اکھ بھال دیکھ میرے دربار تیری بھیڑ کھڑی کیوں ہے. اللہ اکبر اللہ اکبر. آباد رہویں آباد رہویں. بسم اللہ شالہ جائیں دے برکے ہونی. میں جی کراں میں جی کراں. ستویں میں بسم اللہ کراں. ستویں یا ناویں نمبر تے ایک راسل جالوت عیسائی بیٹھا تڑپدا ہویا تخت دے سامنے آ کھڑے سر جھک کر کے رو کیا دے. ظالم جے کو کربلا مارن تو بعد شام دھیاں تے بہناں دے سامنے ولا بیٹھا مرے نے. اے ہے کون ایندا نا کیا ہے شاہ جی؟ اے ظالم ادے ایندا نا حسین ہے. اگر دل چ قبر حسین ہی تو ایک دفعہ ہونی ہے کریں. نام حسین ہے تواڈی ہے نکل گئی ہے بھاویں عیسائی ہے چاچا دی تڑپ ہے تے دربار چ ماتم کر کے تے سچ دسا اے اوہو تے نہیں جڑا مبہلے ماد رلے آیا ہا. بلاوی بھائی بلاوی او سیدن دے تلے سوال میں جی کراں جی. بڑی قبول مجلس سے بڑی روحانیت سے میں جی کراں. بس مل گیا حصہ دیواں بھراواں کو ممبر. یہ جڑی پہلی پیشی ہوندی ہے نا پہلی پیشی اس وچ بھائی جان قیدی دا نا اور قیدی دا جرم. جرم تا ہائی کوئی نہ جو مسلمان کربلا تھن پیندے ہی مار کھڑے. جرم کیڑا ہا جو 4 سال دی بتول دے مسلمان دوری لہا گئی. ہر قیدی دا نام ایک دفعہ جہن دے قد تو غازی نہ واقف ہا اون سین دا نام کئی کئی دفعہ.
گلاں توریاں سنیاں ہوئیاں. ظالم پوچھے مثل خان توں جے پردیدار دا بار بار نام چیندے اے کون نے؟ مثل خان دسا تیرے باغی دی بھینے. حیران ہو کے پوچھ دے کربلا ہے ظالم دے نہیں ہائے کر چھوڑے آدھے وطن وال گئی ہے. مثل خان دس ہے نہیں آدھے نہ کربلا ہے نہ مدینے تگئی کینے. اوے خان سارا لے او سر جھکا کر کے دے تیرے دربار چھڑیے. آدھے عجیب بات ہے میرے دربار تے رستی کیوں نہیں. یاد سامنے علی ضعیف میں وفا پڑھنی ملک زنجبار دی سامنے علی ضعیفہ دی کانڈ پی چکڑی. آدھے ہٹاؤ ایک دسو میرے دربار چ پردے دی لوڑ نہیں. ان کوشش تباہوں کیتی ہے قبول ہوی زخم ہلے مگر پیر بولو نہ ہلے. وفا دیکھنی ہے میں چودہ دفعہ پڑھا زخم ہلے. وہ جڑے جلوس ماتمی بیٹھو میں کھڑا دا زخم ہلے مگر پیر. انو سپاہی ایک وزنی جیا تازی آنا چاہے ہوں زبان کو جرت نہیں. انو سپاہی ٹوٹا ہے انو پچھلا جی پال دی دھی بولیے کچھ وین کر کے دی اما ہٹ وان میں راضی آنا. تواری ہے دی قسم وفا دیکھنی ہے وین کر کے دی اے سبور شراب بیٹھا کی بلو جوانی نصیب ہوئی جدا زخمی ہتھائیں چوں گلابی اتر دے قطرے جاری ہوئے نا میری سین دی حالت کے لیے کہیں لے سجرے دیئے بولو کہیں میں لے کھبے دے دیئے اکھاں واس پہین سجے کھبے دے کیا دی یحلا دربار تو آرے بھی چو کوئی حبش دا وس گئی ہے. شاباش. ڈھیر کرسیاں خالی ہوئی ہیں حبشیاں سر جھکائیں ہاتھ جوڑ کے آدن جی ضعیفہ مدد لو رہی بی بی آدھی مدد نہیں جڑے میں کمار سڑے نن زمانے دے مشکل کشائے آواز آدھی مدد نہیں میں آپ مشکل کشاواں دی دائی صدقے کیوں سٹائی بی بی آدھی پوچھنا چاہدیاں تو اے حبش دے بادشاہ دا نام حبشیاں دسے عشق کبوس بی بی آدھی جیندا اے یا مر گئی ہے ریا ہے دسے بی بی ساڈا بادشاہ مر گئی ہے میری سین دی آواز آدھی ہے تورے بادشاہ دیاں اولاداں پتر کتنے دیاں کتنی ہیں حبشی آدھن پتر کوئی نہیں ساڈے بادشاہ دی ہک دھی ہے بی بی آدھے بابے دے بعد کیویں شاہیاں پئی گرینی ہے جوانو شاہیاں دا نام ہے سر جھک کر کے آدھن شاہیاں نہیں مدینے والے سیداں دی دائی ہے آوازاں دے برتن دھون دیے انہاں دے چھوٹے بار کھلے دیے حبشی آدھے لجپال سڈی دے نوکر نہیں سارے ماں سڈے بلاوی بلاوی بلا میار جی بسم اللہ کراں ہزار دفعہ پڑھا میں چودہ دفعہ کھاں نوکر نہیں سارے مار سڑے دین میری سین دوائیں نئے ہائیں حبشیوں اگر تہاری ملکہ اس سے دربار ہوئے سنیان بھی سو ممبتی قسم ہاتھ جوڑ کے دن مائی اللہ مان کر کجا شرابی دا دربار آوازاں دی کجا زنجبار دی ملکہ اتھاں ہوئے آوازاں دی کتھ مدینہ کتھ نہ ہوئے ہر شان بی بی آدھی ان آنکھو حالات تبدیل ہوئے دین امیر غریب ہوئے دین بادشاہ جڑ ویندن شریفان دے وقت آوے دے اللہ نہ کرے توڑی ملکہ اس سے دربارت ہوئے بد کیویں سنوے سو ہاتھ جوڑ کے دل بی بی اسا تا غیرت مند رو گئے اسا اپنی ملکہ دی جوتی دو نہیں دے چھک دے اللہ نہ کرے کوئی ایسی رک پائے گئی اسا پرد دار دربار گھلنا سو سارے پرد دار زینن ساری ملکہ دے ہتھا تے مہرے جہدے اُتے لکھیا ہویا ہے حاضر ہی جاریا تو سیدہ تھالا لیا وین مکا میری سین آستین دے بٹن کھولین حقل مار کیا دی میں کچھ سنانو ملکہ زنجبار میں آوازہ دی ساتھ مارنا سیدہ دی کنید میں جی
بسملہ کرام تو رہائی دی قسم میں حدیاں دے متھے ملنگ بھائی زمین تے آ لگن جوانی نصیب ہوئی کچھ روند ہوئے دربار جو بہر چلے گئے چٹی داڑی والا حبشی تلوار چاہیے اس اٹھا کھڑے دی تھا ملکہ زنجبار روندی کھڑی آئی جھنک لے گیا دے ہن دسا کیوں چھوڑیے علی دیاں دھیاں دی نوکری حبشی دے نہ مدینہ چھوڑے آ نہ رسیاں پا کے شام جاویں آ منبر دی قسم اے میری سین دا وینا ایسا بول کل ہی نہیں دربار جوانی نصیب وی وین کر کے آ دی ایسا بول کل ہی نہیں دربار چالیا ہے وہ آئی کھڑی ہے گھن نو بھر جائیا نالے کرو باندی اکھیاں میری سہنی دین کھلے ہوئے سر دے اکیلا باس راضی رہنا چھڑے دے پیا منبر ہک مین دی مجلس شاہی تواری جاتی قسم ہے جڑا حبشی کو پتہ لگے ملنگ بھائی جڑا 96 گھنٹے دا تسمار باغی نہ رسول دا پتر نمازی ہا بھائی جان تلوار چاہیے طاقت والے پاسے دوڑائے حملہ نہیں کیتا یا کانڈ پچھو حق لائیے چاہے تو لڑے نہیں میرے نال بھیڑی کہے دے آوازاں دے کلن چاہے کاؤں نے دربار جی میں کو چاچا شجنا لا وین کر گیا دے چاچا نہیں سنا تا میں تیرا چوتھا امام تو سا چپ کر گیا چوتھا امام دا نام ہے حبشی جھنی آئی ہے تے اٹھی آئی ہے حقل مار کیا دے نہیں پچھدا کمر کیوں جھکی ہوئی آئی نہیں پچھدا کیڑے جرم میں جو پھوپیاں قید کرائیاں نہیں نہیں پچھدا بابا کیوں مارائی آدھے ہکے گار دا جواب دے تو سجا دے ہاتھ مار